سیاسی پارٹی ایک آدھا میرا روس نال تعلق ہے، دو آدھا میرا امریکہ نال تعلق ہے، میرا لیڈر آدھا میرا نبی نال تعلق ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت قابل احترام میرے لیڈر، میرے محسن، اور میں یہ کہتا ہوں کہ میرے روحانی باپ، میں حافظ میں سب تو پہلے میں پنجابی اچ کرے دا پیا، اور ڈھیر میرے بندے پنجابی والے انہوں صحیح سمجھ آ جائے۔ میں سب تو پہلے اپنے محترم لیڈر حافظ سعد رضوی صاحب دا تہ دل تو مشکوراں، انہوں دی تمام ذمہ داران، عہدیداران اور انہوں دی پوری تنظیم دے اور انہوں دے کارکن ورکر، میرے ورکر اور تمام نوجوان بھائی بچے، میں تہ دل تو مشکوراں کہ تسی میری عزت افزائی کیتی ہے۔ اگر میں نو اے پتہ ہوندہ نا کہ ایڈی وڈی ہستی میں نو ملنی ہے تو میں اللہ دی قسم میں ساری زندگی اگے بھی اسے سے لڑا ہوں۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، تے جے میرے اسے لڑن نال سانو ایڈی وڈی شخصیت اور روحانی طاقت ملنی آئی تو میرا خیال ہے اگے وقت ضائع کیتا ہے، اور اپنے بھائیوں دا، میڈیا لے دا، انتظامیہ دا کہ انہاں اتنی عزت افزائی میری کیتی ہے، میں تہ دل تو مشکور ہوں۔ حضرت صاحب جس حلقے دے وچ جناب تشریف لائے، بلکہ جس ڈسٹرکٹ تشریف لائے، میں دی تھوڑی جی تو ہسٹری دساں کہ اے فیوڈلزم جاگیردارانہ نظام اتھے رائے جائی اور جاگیرداراں دا قبضہ آئی، ووٹ لے لیندے آن اور لیندے غریب کو لان، تے مسلط جاگیردار ہوندے آن یا انہاں دے جڑے منظور نظر جنہ کو انہاں فائدہ ہوندہ ہی، اور وہ یہ سمجھتے آن کہ سانو عوام نال ملن دا کوئی فائدہ نہیں، انہاں 5-7 نال ہی ساڑا کام چل جاسی۔ میرا تعلق بھی مڈل کلاس نال ہے، میرا حلقہ عابدہ حسین اور فیصل صالح یاد جڑے کہ بہت بڑے ملکی لیول دے نام ہیں، میں اتھے غریبوں کو ووٹ لے کے دیندے آسے انہوں نے ووٹ دیندے رہے ہیں، لیکن 751 تے بھی امید نہ ہوندی کہ ساڑی مدد کریں۔ اس تو بعد بغاوت ہوئی کہ تعداد بھی غریبوں دی زیادہ ہے، ہر لحاظ نال وہ زیادہ ہیں، تے بٹھی بھر جاگیردار ووٹ دا حق بھی نہیں ادا کریں دے بلکہ غریباں دا حق بھی ادا نہیں کر دے، لہذا کیوں نہ اسی اپنی کلاس دے وچوں ایک اپنی قیادت بنائی۔ اور سب تو پہلے میں اتھے آزاد 2008 دے وچ صوبائی اسمبلی دا الیکشن لڑیا، میرے خلاف عابدہ حسین، فیصل صالح یاد، گاڑی سردار اور بڑے سردار، میں غریباں نے اکٹھا کیتا، میرے نال 2 ایکڑ تو ود بندہ میرا ووٹر کوئی نہیں، تے جڑے چنگا ساڑا دیہاتی پگڑ پائندہ ہی وہ تو میں نال 4 گالی بھی کٹھے دا ہی بے اس کوئی نہیں بڑھنا۔ میں غریباں کو اکٹھا کر کے 58 پولنگ اسٹیشن تے میرا لفافہ کسے نہ پیا ڈر تو کہ جاگیردار مریندے آن، پھدویندے آن، چوریاں کرویندے آن، اس واسطے انہاں کیا سی نہیں پھا سکدے، لیکن شام نو ریزلٹ آیا یہ تھوڑا فقیر جیت گیا ہے۔ یہ ایک عرض ہے، جب بھی داد دینی ہو تو لبیک کی صورت میں دیں، آپ تالیاں نہیں، جب دل بن جائے تو پھر ہاتھ بلند کر کے میرے آقا کی بارگاہ میں حاضری کا ثبوت دیں۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اس تو بعد میرا منشور آئی بلکہ جمہوریت دے وچ کہ 100 مربع والے دا بھی ایک ووٹ ہے تے ایک غریب دا بھی ایک ووٹ ہے تے مڑ عزت وچ فرق کیوں ہے؟ غریب آ جاوے تے اتھوں دے جاگیردار ملنا پسند نہیں کرتے، ووٹ او دا لے لیندے تے جے کوئی موسکی پائی ودو ہوئے تے ایک اندر کمرہ بنائے ہوندے اتھے ونج بیندے. میرا موقف ہے آئی جب ووٹ برابر ہے تو مڑ عزت بھی برابر ہونے چاہیے. مڑ عزت وچ فرق کیوں ہونے چاہیے؟ جے ملوٹے کپڑے ہوئے تو ناصری کانا پائے ونجے تے جے چنگے کپڑے ہوئے تو اے ساڑھے پچھو پھپی دا لگدا ہے. حالانکہ ایسا بالکل کوئی تعلق نہ آئی، صرف کپڑیاں دا فرق آئی یا وہ دے سٹیٹس دا فرق آئی. اس تو بعد ہر دور دے وزیر رہے لیکن باخدا انہاں اپنا ووٹ دا حق ادا نہیں کی. انہاں تکلیف ہوئے تو لندن اپنا علاج کروائیں دے، ساڑھے بیلیاں نو اتنے کھوتے والے ٹیکہ مار دے دے. تعلیم دا یہ حال ہے کہ ساڑھے سکولوں دے وچ بیٹھن واسطے جگہ نہیں، سایہ نہیں، نلکا نہیں، باتھ روم نہیں. میں انہاں نادم کہ انہاں دے اپنے بچے اگر اتنے پڑھ دے ہوندے تو شاید یہ حال نہ ہوندہ، چونکہ انہاں دے بال ایچی سن لندن. جیڑی کوشش جناب کر رہے ہیں یا ساڑھے بزرگ کر کے گئے، میں اتنی اوقات نہیں رکھدا، نہ میری اوقات ہے، لیکن توڑے میرے منشور کافی رلدائی. میں وہ کوشش 10-15 سال پہلے تو کیتی ہے اور انہاں غریبہ میرا ساتھ دیتا ہے اور انہاں میرے نال پیار کیتا ہے اور میں اس حلقے دے وچ 3 میری بڑھیا. میرے بڑھن تو پہلے ہائر سیکنڈری سکول میرے حلقے چ کوئی لائی، ہون 4 ڈگری کالج تحصیل جنگ آمد پر 18,000 اتھے بھی 4 کوئی نہیں، لیکن میرے حلقے جڑا کہ سارا دیہاتی حلقہ 4 ڈگری یہ دے وچ ادھا مربع زمین دا اس ناچیز اپنے کولو دیتا. میرے کوئی جگیردار ساڑھے بھی بیٹھن اٹھا لے دوست ہوندے بھامے منشور نہ بھی رلدہ ہوئے، انہاں کہ اگے رقبہ تھوڑا ہوئے دے چھوڑے. میں آکھے ایڈا سواد آیا نے اس رقبے دیتے تھے جڑے مکہ میں جیلے دمی بچیاں تے بچے بنا میں معلوم بندے سارے میرے مربع بنے. میں کیا میں نے یہ لگتا ہے کہ میرے مربع تسی مربع نال لے جاؤنے مر جاؤنے تھائیں پہ رانے میں جلے بالوں میرا سواد پورا ہوئے کہ میرے مربع. بہرحال قصہ مختصر میں زیادہ ٹائم توڑا نہیں لیندہ، محنت کر کے آج بھی تسی ویکھ لو کہ میرے نال کوئی چٹ کپڑیا یا جگیردار یا مربع والا بندہ میرے نال آج بھی کوئی. اس لسٹ وچ ویکھو تو سارے جگیردار، اس لسٹ وچ ویکھو تو سارے جگیردار تے میرے نال آئے سارے غریب تے جناب میرے نال. اور میں نے اس تے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. میں اس جاگیردار نظام دا ڈٹ کے مقابلہ کیتا ہے، اپنی اوقات تو ود کے مقابلہ کیتا ہے اور اللہ تعالیٰ نے مدد کیتی ہے کہ اگے میں کلہ موں میں دو ترک دیان ہون جناب ہی آگئے اللہ ہی خیر کرے سے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک. میں نے یہ لگتا ہے کہ جی میں میرے وارث آ گئے اور میرے ہوتے میری چھت آ گئی ہے. یہ میرے مولا نو منظور ہویا تے میری رگچ میرے پیو دا خون ہے تو میں اس نو لبیک آلیندہ ضلع جنگ قلعہ نہ بناما تے میرا پیو کوئی نہیں. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اتنے میرے مخالف اور کچھ مخالفوں کے چمچے جنہیں آزاد لڑتا پیا اس وقت وجنا میں نو پیدا کرنے والے دی قسم ہے میں دے درد دا کتا بن کے ساری زندگی دے کول لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 میں وگ نہیں جامنا میں انہاں نو ایتھے لایا آونا ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا میرا آج تو بعد تن من دھن نوٹ ووٹ سوٹ تے جان لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میری تمام جائیداد اور میرا ایک پوتر اس سامنے آ جا حضرت صاحب دے گوڑے نو ہاتھ لا اے ایک میرا بیٹا ہے اے بھی جناب تو قربان ہے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک میں انشاءاللہ تعالیٰ تواڈا پیار تے انہاں دا شفقت دے ہاتھ نال میں یقین ہو گیا کہ میں اسمبلی جاونا یہ میں پوری اسمبلی چ لبیک نہ کرائی تے میں اپنے پیو دا لبیک یا رسول اللہ لبیک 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 ماشاءاللہ اے میرے جذبات ہیں اے میرا پیار آئی یا میری روحانی محبت آئی جدہ میں اظہار کیتا ہے ہون رہ گیا سیاسی پارٹی ایک دا میرا روس نال تعلق ہے دعا دا میرا امریکہ نال تعلق ہے میرا لیڈر دا میرا نبی نال تعلق ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک ہون مقامی کینڈیڈیٹ تے آ جانا جنہاں دے نال میرا مقابلہ ہے میں ترو ڈیر بلا رہا ہوں میں ووٹ دا حقدار نہیں میں ترو ڈیر دلیر ہوں میں نہ دی بیاہ میں ترو ڈیر چلاک ہوں نہ دی بیاہ میں ترو ڈیر خدمتگار ہوں میں نہ دی بیاہ میں ترو ڈیر سونے ہی ہوں تلہ دی بیاہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। तमाम नस्ल दर नस्ल लोटे यार जब मैं खलाता खा मेरा गिरबान फासला इधे देखो तो नस्ल दर नस्ल लोटे ते मुड़ तबकियां मरेंदा जाने जे बवाने तुसी रह जान दे मैं जितना तो अनजान अल्लाह दी कसम है ਤੁਹਾਡੇ घर दे ही नहीं जान दे। लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। ओ भाई तू आजाद बन के गया है तू पीटीआई ਨੂੰ वोट दिता है 4 साल उन्हां दा खाता ही ते बड़ा उठाई तो है शीत कर दी है अल्लाह पाक दी कसम है लोटा वो बने वादा शर्म मैनू आंदा जले वोट मंगदा मैनू शर्म आंदा बेदिया ते भी जले मैं लोटा बैना मैं राती हंसना शुरू कर दे दुआ ऐदे ऐदे करांदा ही दे ओदा ते पीटीआई दा ते एदा जिस्म रलदा जिस पुराने पाकिस्तान की रड़ी कट्टी है इमरान उस तू नवा बढ़वाऊ है शाबाश भाई तेरे प्यो ने। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। ओ बोल सकता है दसो ओ इंज बोलंदा जिवें गबरू दी बहन गा गा के थकी वदी होवे ना तत्रीए जेड़े पुछी वेल भांडे किते आओ इन्हें का किवें और वे ओ भाई 50 साल कुछ नहीं किया पिछले 4 साल एक वजीर दा चेला रहा एक डायरेक्ट मुशीर रहा ते तू डिलीवर नहीं कर सका कोट शाकिर दे विच एक खंबा जेड़ा आधा घंटे दा काम है दो साहब 4 साल नहीं लवा सके गरीबां दे बाल उबलते रहे ते मुड़ तैयार वदे जेड़े असीं बहुत चंगे हां आया तू तड़ेंदा वदा ते जेड़ा कोई लगदा मरोस ना ते बाला नाल ला वंदा दिचोड़े दा माल ताड़ ये तो मर गया कोई पोतरा दा गां चाचे दी बड़ी चंगी वो तो बड़ा छोड़ ला कोई ना पे करे गतेंदे नहीं बस दे तगार तभी नाल मेरी कद नाल काते पटवारी दे छुअर दा नाश्ता चाही वदे ओदे ए इंसाफ प्रोवाइड कर सकदे जेड़ा पटवारी तो नाश्ता करे वो तो पटवारी नहीं करे। हजरत साहब मैं अपने हलके दे विच उन्हां वडेरियां दा इंज मुकाबला कीता है कि मैं राती पारे दिते ने मैं चोरा तू राती माल खुथा है मेरा ना लवे कि मैं उसका बंदा ते पुलिस मेहरबानी करे दिए क्यों मैं उन्होंने मदद की है मैं चोरी डकी है मैं डाके डके मैं इश्तिहारी फट के डके या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। ए आवाम ने मिलना क्यों पसंद नहीं करे दे ए आदे ने तो ढेर दा 10 लाख बंदे नु केड़ा मिले विच 5-7 गुमश्ते रखे किदू बोस की पढ़ाई वदे उधर किदू कढ़ाई मंडी वदे उधर किदू टैक्सी पति वदे उधर इन्ने के किने और में छेक के बोलो मैंने लगदा तुहाडे कोल कायशा दे लाई आवाम नु नहीं मिलदे मैं हर खास आम नु मिलना हिको जिहियां कुर्सियां वड्डे भी उठाई बांदल छोटे भी उठाई हिको जाए बर्तन बस ये इन्हां दा फर्क है वो अपनी दादागिरी रखना चाहते मैं गरीबां नाल अपनी वफा रखना या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक लब्बैक। ओ दिन साडे कोल मुरब्बे हैं
چوتھاٹ تے جاگیردارانہ ظالمانہ نظام رکھنا ہے. میں آنا میرے کول غریب ان اکثریت ہے اسی اپنی عزت نفس رکھنا چاہتے ہیں. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. حضرت صاحب زیادہ ہوں گفتگو ختم کرنا جناب دا کہ بھی پروگرام حسین تواڈی وجہ تو اتنی عزت افزائی ہوئی ہے. میں وعدہ کرنا جو میرا ایک بندہ بھی تواڈے کول شکایت لے کے گیا تو میں استعفیٰ دے کے گھر چلا جا سکتا بشرط زندگی. دوئی گل ہے جیڑی میری جماعت ہے سارے داڑھی رکھے بدل میں کوئی نہیں رکھی. میں الیکشن تو بعد جو ہون میرے فوٹو ہیں دوئے داڑھی بہن والے بڑھ کے تے بغالتا نہ پائے بندی انج بھی سجن بابا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. میں سارے پنجاب دی گل نہیں کرتا میری اوقات نہیں لیکن حضرت صاحب تسی میرے کول آئے ہو جڑا کہ میرے واسطے باعث فخر ہے. آئندہ الیکشن دے وچ اس جنگ نو قلعہ نہ بناواں تے میں سیاست چھڈ دے میرے مولا نو منظور ہے تے انشاءاللہ میں انہاں الفاظاں دے نال تمام بھائیاں دا قیادت دا انتظامیہ دا میڈیا دا اور اپنے دوستوں دا شکریہ ادا کرنا اور زیادہ وقت نہیں لینا چاہتا کہ قیادت اپنا خطاب دیتا.